فرمایا لوگو جڑی قوم زانی ہو جائے گی پھر اللہ انہاں نو پیٹ دیاں بیماریاں اندر مبتلا کر دے گا، پھر ایسیاں بیماریاں انہاں دے جسم نو لائے گا۔ میرے نبی فرماندے نے، میرے نبی نے 3 طرح دیاں حدیثاں 3 طرح دیاں 3 کتاباں اندر آندیاں نے، فرمایا جڑے بندے زانی ہوندے نے انہاں نو 3 سزاواں اللہ دنیا تے دے دیندا ہے۔ پہلی سزا کی ہے؟ فرمایا جڑا گندا، جڑا بندہ کسے دی عزت دا جنازہ کڑدا ہے، جڑا بندہ کسے دی تھی بہن دی عزت دا جنازہ کڑدا ہے، میرے پیغمبر نے فرمایا اللہ انہوں پہلی سزا کی دیندا ہے، اللہ دے چہرے دا نور ہی چک لیندا ہے۔ جڑا بندہ کسے دی عزت دے نال کھیلدا ہے اللہ دے چہرے دی روحانیت تے معصومیت ہی چک لیندا ہے۔ میرے سونےو میں اگے پیغمبر دا دوسرا فرمان، دوسری دا اپنے علامات، دوسری جناب سزا بیان کیتی ہے۔ آپ فرماندے نے پھر اللہ پاک انہاں نو ایسیاں بیماریاں گندیاں زانیاں نو جسماں نو چبوڑ دیندا ہے، لگا دیندا ہے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد العلماء ورثۃ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ ڈبے دا منہ پرا کر دو، ڈبا پرا کر دو، ان پرا پھیر دو۔ اے کون آیا جدے آیا بخاراں مسکرا پیاں۔ تھوڑے لاگے ہو جو، آج جگہ ویلی پئی ہے، باہر والے پر اندر آؤ نا، اللہ تو سجڑا اندر آ جائے، اب ویلی پئی، اگے ہو جو، اگے ہو جو، قریب ہو جو، ہور ہو جو، اللہ تو نے جزا دیا، باہر والے ساتھی باہر پریشان بیٹھے نا، اگے ہو جو۔ اے کون آیا جدے آیا بخاراں مسکرا پیاں۔ پڑھو میرے نال، اے کون آیا جدے آیا بخاراں، سارے پڑھو نا، اے کون آیا جدے آیا بخاراں مسکرا پیاں، کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں۔ او جناں راواں تو لگ گئی، جناں راواں تو لگ گئی، سواری پیر مدنی دی، او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں، او راواں بڑھ، تو انہوں اللہ دی قسم جے سارے میرے نال اچھی پڑھو، راواں بڑھ، سارے پڑھو نا، راواں بڑھ گئیاں جنت ہاتھ چکو خاں جنہ پڑھنا میں تے سارے 100/100 دے پڑھ دے کیوں نہیں جے سارے پڑھو، جڑا نہ پڑھے دا موبائل بند ہوئے ہون تے ادھر توجہ، اے نہیں بند ہوندا، پڑھو سارے۔ راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پیاں، تے بڑی کمزور سی ڈاچی، بڑی کمزور سی ڈاچی، سواری پیر مدنی دی، حلیمہ نے جدو پھڑیاں مخاراں مسکرا پیاں، اے کون آیا جدے آیا بخاراں
ٹکرا پئیاں تیری رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او بیرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے علی پور ضلع جنگ دے غیور مسلمانوں اور باشعور نوجوانوں میں دعا کرنا اللہ علماء کرام جتنے بھی اسٹیج تے تشریف فرمانے اور تسی حاضرین و ناظرین اللہ علماء دا حاضر ہونا اور تساں احباب دا تشریف لے آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے میرے تو قبل شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما چکے نے دعا فرماؤ اللہ ربانی صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور میرے برادر عزیزم محترم بدر سلفی صاحب اور بھائی عبد الباسط صاحب اور وہ دیگر میرے احباب جتنے بھی اتھے موجود نے ہن ایک میں نام لواں کہ لمبی لسٹ موجود ہے برحال میں ایہو ہی دعا کرنا اللہ ساڈا بہنا قبول فرمائے ایتھے بھابی سنی بریلوی آزن لے کے نہ آیا کرو کنہ دی مسجد ہے بھابیاں دی اے سنیاں دی آ دیوبندیاں دی مسجد نہ وہابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی بولو مسجد کدا گھر گھر رب دا تے حق سب دا اب بھابی بریلوی جھگڑے چھڑ دیو خدا دا نا جے اللہ جاندا ہے اگے اسی جناب تباہی دے منہ تے کھلوتے ہیں اور اللہ مولویاں نو بھی ہدایت دے جڑے لڑاندے نے آپس دے اندر اس قوم نو بہن دیو ایک جگہ تے حکے دی نڑی تے بابے کٹھے نے بندے کٹھے نے تے جدو مسجد دی واری ہوندی ادو سنیاں دیئے آ بھابیاں دیئے حکے دی نڑی تے کدوں حکا چنگ دیا کسی یہ تو نہیں آکھیا بھی بھابیاں نے چنگیا تے میں سنیاں تے میں کیوں چنگا وہ تے سارے چنگی جاندے نے ایک دوجے دا تے میرے بھائیو جدو دین دی گل آوے سانو بہتا دین تے کٹھے ہونا چاہیے اللہ دے رسول دا فرمان ہے کسے کافر تے عیسائی نال بھی تہاڈا دل کرے نا تے او دا بھی پکا کھا لو یہ بھابی سنی ایڈے ہی پیڑے نے آپس جی کلمہ کو بھی آپس جی ایک دوجے دا کھا نہیں سکتے بہ نہیں سکتے گل سن نہیں سکتے سنا نہیں سکتے گل نو سمجھان دا مقصد ہے کہ اللہ دا واسطہ دین واسطے رستہ ہموار کرو اللہ دا دین سنان واسطے رستہ ہموار کرو آواز ایک کر دیو دی سادہ کر دیو کھول دیو آواز اللہ دے فضل و احسان نال اسی سمجھنے اس بات نو جڑا بندہ قرآن دا پابند دے جڑا میرے محبوب دے فرمان دا پابند دے جڑا احادیث صحیحہ دا پابند دے او کدی بندہ دنیا دے اندر اللہ رسول دا مخالف بھی نہیں ہو سکدا پیغمبر دی عظمت بیان کر دیا انہوں کوئی کسے قسم دا ذہن دے اندر ملال نہیں آ سکدا ہر وہابی نبی پاک دا ادب کردا ہے ہر سنی نبی پاک دا احترام کردا ہے ہر دیوبندی او میں کہنا سونے اختلافات ساڑھے بے شک موجود نے لیکن نبی دا احترام تے آپ دی بے دبی معاذ اللہ کوئی بھابی کوئی سنی کوئی دیوبندی نہیں کرے گا کیوں نہیں کرے گا جو انہیں بے دبی کرنی انہیں کلمہ کا تو پڑھ گیا انہیں جناب دا پھر کلمہ کا تو پڑھ گیا بے میں نو موضوع آرڈر تے حکم لگایا گیا کہ جناب دی محبت والی اطاعت دی گل کرو بہرحال میں انشاءاللہ تو انو سردہ سردہ بیان کرانگا پریشان نہیں ہونا کوئی گھنٹے والی گفتگو نہیں تے میرا خیال ہے کہ چوڑ بھی اڈیک دے پہنے تے تواڈے تے زیادہ جڑا نا میری تقریر سکیل نہیں گزرے گی اے معاذ اللہ یہ نہ سمجھا بھی تسی چوڑا واسطے آئے ہو تسی اللہ دا دین سننے واسطے آئے ہو پیغمبر دعا کیجئے اللہ سانو عامل قرآن بنا دے اللہ عامل حدیث بنا دے صحیح معنی اندر اہل سنت بھی اللہ بنائے تے اہل حدیث بھی بنائے اور میری دعا ہے جو کچھ میں بیان کراں
اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد میرے سونے ہن میرا ساتھ سارے آنے دینا ہے، درود اچھی پڑھو نا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ آؤ ترجمہ سنو، اللہ جانتا ہے بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی ہے، بندہ نبی دا فرمان سنے نا تے سینے ٹھنڈ ہی پہ جاندیاں نے۔ تے جیس بندے نو قرآن سن کے میرے نبی دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ نہ پوے، انہوں اپنے ایمان دا فکر کر لینا چاہیے۔ حضرت ربانی صاحب کاموں کی دے اندروں آئے نے تے اللہ دا قرآن سمجھان واسطے آئے۔ سمیع اللہ ساجد فقیر شغپورے تے لاہور تو چلے آتے اللہ دا دین سنان واسطے آیا ہے، پیغمبر دا فرمان سنان واسطے آیا ہے۔ اللہ دی قسم پیسیاں دا کوئی لالچ نہیں، تقریر کرانگے پیسے ملن گے نہ سونے ہو، سانو تے لالچ وے کسے نو دین سمجھ دے اندر آ جائے اور دنیا دا کوئی اہل سنت کرن دا دعویٰ تے جناب 5 لاکھ دو تے تانات پڑھنی ہے، 20,000 دو تے تاں تقریر کرنی ہے، پہلا 50,000 میرے اکاؤنٹ وچ سٹھو تے پھر تبلیغ ہونی ہے۔ انج ہوندا کہ نہیں ہوندا؟ اللہ دے رسول نے فرمایا قیامت دے قریب علماء سو بھی ہون گے جڑے اللہ دا دین صحیح لوکاں نو دسن گے ہی نہیں، اللہ دا دین نہیں دسن گے۔ میرے پیغمبر فرماندے نے قیامت دے قریب گونگے شیطان بھی ہون گے، گونگے شیطان حق نو چھپان والے انو گونگے شیطان دا لقب دیتا ہے۔ میرے پیغمبر نے فرمایا لوگو قیامت دے قریب ممبر تے مصلی انہاں دے وارث بن جان گے، ممبراں تے جاہل آ جان گے تے ممبراں تے مصلیاں تے جاہل آ جان گے، جنہاں نو قرآن دا بھی نہیں پتا ہوئے گا، جنہاں نو نبی دی حدیث دا بھی پتا نہیں ہوئے گا، جڑے آپ بھی گمراہ ہون گے تے لوگاں نو بھی گمراہ کرنگے۔ دعا کرو اللہ سے ماحول تو بچا لوے، آمین کہہ دیو۔ فرمایا وما آتاکم الرسول فخذوہ، اور لوگوں جو چیز میرے پیغمبر نے دیتی ہے پکڑ لیجئے، میرے پیغمبر نے 5 نمازاں دیتیاں نے پکڑ لیجئے۔ وما آتاکم الرسول، میرے نبی نے فجر دیتی ہے پکڑ لیجئے، میرے نبی نے زور دیتی ہے پکڑ لیجئے، میرے پیغمبر نے عصر دیتی ہے پکڑ لیجئے، میرے پیغمبر نے مغرب دیتی ہے پکڑ لیجئے، میرے پیغمبر نے عشاء دیتی ہے۔ وہابی سنی دیوبندی جننے بھی بیٹھے جے مسلمانوں نمازات پکڑ لیجئے، آج گھران دے گھر بے نماز، بیٹی نماز پڑھ دیئے تے بیٹا بے نماز، پیو نماز پڑھ دائے نہ امی پڑھ دیئے نہ ابو پڑھ دائے، نہ تیاں پڑھ دیاں نے تے نہ پتر پڑھ دے نے۔ دعویٰ کی ایسی مسلمان ہاں وہی مسلمان بے نماز ہوندہ۔ میرے پیغمبر فرماندے نے بیمار وہ تے لیٹ کے پڑھ لو، وہ لیٹ کے نہیں پڑھ سکتے تے پھر اشارے جنال پڑھ لو، پر نماز چھڑنی کوئی نہیں۔ بولو نماز، اور بولو پکے مسلمانوں عاشق رسولو نماز چھڑنی تے اللہ جاندہ جنہیں بھی جلوس کٹن والے نے، جنہیں بھی عاشق رسول دا دعویٰ کرنے والے نے، وہابی سنی سارے قربان و رسول پہ قربان ہاں سارے نماز پڑھ دے نے تے کئی آندے نے ساڑھے کپڑے خراب نے،
ਸਹੁਰਿਆਂ ਤੇ ਜਾਣਾ ਨਵਾਂ ਸੂਟ ਹੈ, ਮਾਮਿਆਂ ਚਾਚਿਆਂ ਮਾਸੀਆਂ ਦੇ ਘਰ ਜਾਣਾ ਨਵਾਂ ਸੂਟ ਹੈ, ਤੇ ਜੇ ਰੱਬ ਦੇ ਘਰ ਆਉਣਾ ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੌਲਵੀ ਜੀ ਕੱਪੜੇ ਖਰਾਬ ਨੇ। ਓਏ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਖਰਾਬ, ਤੇਰੀ ਨੀਅਤ ਖਰਾਬ ਹੈ, ਤੇਰੀ ਨੀਅਤ ਪਲੀਤ ਹੈ, ਇਸ ਨੀਅਤ ਨੂੰ ਠੀਕ ਕਰ। ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਜਨਾਜ਼ਾ ਨਾ ਪੜ੍ਹ ਦਿੱਤੀ ਜਾਏ। ਓਏ ਸੋਹਣਿਓ ਇਹਨਾਂ ਮਸਜਿਦ ਦੀਆਂ ਸਫਾਂ ਅੰਦਰ ਆ ਕੇ ਹੋ ਸਕਦਾ ਤੂੰ ਬਾਅਦ ਅੰਦਰ ਖੜਾ ਹੋਵੇਂ ਕਿ ਤੈਨੂੰ ਅੱਗੇ ਰੱਖ ਕੇ ਪਿੱਛੇ ਜਨਾਜ਼ੇ ਦੀਆਂ ਸਫਾਂ ਪਹਿਲਾਂ ਹੀ ਸਿੱਧੀਆਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਜਾਣ। ਆ ਜਾ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਉਹ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਕਰੀਮਾਂ ਲਿਆ, 5 ਕਰੀਮਾਂ ਲਿਆ, 10 ਲਿਆ, 15 ਲਿਆ, 20 ਲਿਆ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਮਤੰਜਣ ਬਣਾ ਲੈ, ਰੰਗ ਚਿੱਟਾ ਕਰਨ ਵਾਲੀਆਂ ਕਰੀਮਾਂ ਲਿਆ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੂੰਹ ਤੇ ਮੜ ਲੈਣਾ। ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੀ ਦੁਨੀਆ ਦੀ ਕਿਸੇ ਕਰੀਮ ਅੰਦਰ ਉਹ ਹੁਸਨ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਨੇ ਵੁਜ਼ੂ ਦੇ ਪਾਣੀ ਅੰਦਰ ਹੁਸਨ ਰੱਖਿਆ है। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है। और पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, जो पढ़ते नहीं नमाज तो अपना कसूर है। जड़ा बंदा बेनमाजी है उन्होंने कबर विच एक घट 99 किन्ने होंदे ने 100 विचों एक घट 99 सप नूं वड्डणगे, कबर दे अंदर डंग मारनगे। एक घट 100 सप, एक घट कितना बनदा? 100 विचों एक घट कितना हो गया? 100 विचों एक घट 99 सप। जिहड़ा बंदा नमाज नहीं पढ़दा उहदे नाल कबर दे विच निबड़नगे। ते दुआ करो अल्लाह पाक सारिआं नूं नमाज पढ़न दी तौफीक नसीब फरमाए। यकीन जानो नमाज दा ही मसला है, नमाज पढ़िया कर। जिहड़ा बंदा चाहता है ना मैनू अल्लाह सुकून दे दे, ते कई कहते ने सानू सुकून ही कोई नहीं। क्यों जी अब्दुल बाद साहब इधर मेरे अल वेखो, ते कई मुसलमान भरा कहते ने सानू दुनिया के अंदर सुकून ही कोई नहीं। लख भी मौजूद ने, करोड़ भी मौजूद ने, बंदा अरबपति है ते करोड़पति है, फिर भी कहता जनाब सुकून ही कोई नहीं। जेब के अंदर लख होण, करोड़ होण, अरब होण, लेकिन सुकून क्यों ना होवे? आओ मैं दसा बेसकूनी किस वजह तो आई है। यकीन जानो साडी बेसकूनी का हल मैं तुहानू दसना। भाभी सुनियो देवबंदियो भरावो तवज्जो मेरे वल। कई कहते ने जनाब मौलवी जी सानू जिंदगी विच सुकून ही कोई नहीं। जिहड़ा बंदा कहना मैनू सुकून ही कोई नहीं लभदा, सुकून ही अल्लाह जानदा। जिहड़ा कहंदा ना सुकून नहीं लभदा, उस सुकून नाल नमाज पढ़नी शुरू कर दे, अल्लाह जिंदगी च सुकून पैदा कर देगा। सुकून नाल नमाज मैनू अल्लाह उम्र ते लै गया रमजान च, उस तो पहला मैं गया वां इत्थे मुल्तान, तो उत्थे मैं जनाब नमाज पढ़ी, तो मेरे नाल एक बाबा जी नमाज पढ़ते सन, तो मैं खले फातिहा पढ़ी है, तो बाबे होरां ने 4 रकतां पढ़ लियां ने। मैं फातिहा पढ़ी है, तो बाबे होरां 4 रकतां पढ़ के ते परां कीतियां। अल्लाह जानदा जिहड़ा बंदा नमाज सुकून नाल नहीं पढ़ता वो अल्लाह दा भी मुजरम है। दुआ करो अल्लाह जानदा है उन्हां मस्जिदां दे अंदर उन्हां आइमा इकराम तक पैगाम है जिहड़े नमाज ते पढ़दे ने ते ठूंगे मार के पढ़दे ने। तू ना ही पढ़े हो जी नमाज, तैनूं लोड़ की है? अल्लाह जानदा कई नमाज पढ़दे ने ते बैठकां कढ़दे ने। अल्लाह जानदा नमाज की पढ़दे ने, बैठकां कढ़दे ने, बैठकां। अल्लाह अकबर, ये नमाज है। मेरे पैगंबर के कुरान आया फरमाया वैलुल लिल मुसल्लीन अल्लज़ीना हुम अन सलातिहिम साऊन। फरमाया लोगो वैले नमाजियां वास्ते, हलाकत नमाजियां वास्ते। अलीपुर वालियो अज तक तुसी सुनिया है कि नमाजी बंदे जन्नत नूं जाणगे। फजर जोर असर पढ़न वाले शाह पढ़न वाले जन्नत मिलेगी। आओ तुहानू रब दे कुरान विचों मैं दसां बेनमाज जहन्नम, नमाजी बंदे जहन्नम नूं जांदे पे ने। फजर पढ़न वाले जहन्नम नूं जाण के, जोर असर मगरिब इशा पढ़न वाले जहन्नम नूं जाण के, ते केड़े बंदे जहन्नम नूं जाण के? फरमाया वैलुल लिल मुसल्लीन
پڑھو خندرہ ویل للمصلین سارے پڑھو ویل للمصلین الذین ہم عن صلاتہم ساہون اوے لوگو اب دعائی خدا دی اللہ دا قرآن کہندا ہے کہ ویل وے نمازیاں واسطے ہلاکت نمازیاں واسطے اللہ سونیا کیویں دی گل کیتی آ فرمایا انہاں نمازیاں واسطے اللہ دا عذاب ہے انہاں نمازیاں واسطے اللہ دا عذاب ہے جڑے نماز پڑھدے نے تے ساؤن کر کے پڑھدے نے نماز پڑھدے نے نمازاں نو ضائع کر کے پڑھدے نے نماز پڑھدے نے تے نمازاں نو جلدی تے کال نال پڑھدے نے میرے نبی فرماندے نے جڑا بندہ تو میرے بزرگوں بابے دھیان میرے وال کرو میرے سونیو میرے نبی فرماندے نے جڑا بندہ جلدی تے کال نال نماز پڑھدا ہے او دی نماز آسماناں وال اٹھائی جاندی ہے روایت صحیح البخاری اندر میرے نبی فرماندے نے اللہ دے رحمت دا جدوں پہلے آسمان تے دی پہلی کال نال نماز پڑھی ہوئی پہنچ دی ہے اللہ دی رحمت اللہ دے پیار دا دروازہ کھلدا ہی کوئی نہیں آسمانہ دا پہلا بوا کھلدا ہی کوئی نہیں اللہ ونو آرڈر ہوندا ہے جاؤ جاؤ لے جو اس دی نماز نو میری نماز پڑھن دا اینو کوئی فائدہ نہیں ہویا اس بندے دی نماز دی مینوں کوئی ضرورت نہیں جن نے جلدی تے کال نہ نماز پڑھی ہے میرے نبی فرماندے نے دی جلدی کال نہ نماز پڑھی ہوئی دا رنگ سیاہ ہو جاندا ہے پھر فرشتے دے منہ تے مار دینے لے پھاڑا پھاڑا اپنی پڑھی کوئی نماز فرشتے منہ تے مار دینے پھاڑا اپنی نماز میرے پیغمبر فرماندے نے پھر نماز پڑھی کوئی بندے واسطے بد دعا کر دیئے اور تیری نماز دا سنیا فیادہ تے تاں ہے نا کہ نماز چاجنا پڑھتے اللہ دے ہاں تیری سفارش کرے اللہ دے رسول فرماندے نے اے بندے واسطے بد دعا کر دیئے اللہ جی میں نے مینوں خراب کیتا ہے اللہ انہوں خراب کر دے اللہ جی میں نے میریاں قدرام نہیں کیتیاں تو ایدیاں بھی قدرام ختم کر دے دعا کرو اللہ پکا نمازی بنائے تے اللہ نماز بھی چاجنا پڑھن دی توفیق دوے آمین کہل روایت صحیح البخاری دے اندر تسی اکے بھی علماء کو حدیث سنی ہوئے گی ادھر پوری دھیان تو جو میرے وال کرو ایک بندہ میرے پیغمبر کو آیا آکے جناب انہیں سلام آکھے ہے تے میرے نبی نے انہیں سلام دا جواب دیتا ہے آپ نے فرمایا ارجے فصلے فإنک لم تصلے اوہ نماز پڑھ تو علی نماز پڑھ کے نہیں آیا اللہ کے رکوع سجود کر کے برابر طور دے پیغمبر دے کوڑ آیا ہے میرے پیغمبر نے دے باوجود انہوں پیچھا فرمایا نماز پڑھ تو نماز نہیں پڑھ کے آیا انہیں پھر نماز پڑھی ہے آکے میرے نبی نے پھر انہیں سلام آکھے میرے نبی نے دے سلام دا جواب دیتا ہے میرے نبی فرماتے ہیں ارجع فصلی فإنک لم تصلی جا واپس مڑ جا تو نماز نہیں پڑھی نماز پڑھ کے آ وہ دوسری مرتبہ پڑھ کے آیا پھر میرے پیغمبر نے سلام آکھے ہے میرے نبی نے انہیں سلام دا جواب دیتا ہے روایت علماء نے پوچھو روایت صحیح البخاری اندر میرے نبی نے پھر انہوں کہا ارجع فصلی فإنک لم تصلی وہ صحابی سمجھ گیا میری نماز دے اندر غلطی ہے کہندہ سونے محبوبہ دو زانوں کے میرے نبی دے سامنے بہ گیا ہے کہندہ سونے محبوبہ میں نے انج لگتا ہے میری نماز دے اندر غلطی دے کمی کوتاہی ہے میرے نبی نے کہندہ سونے ہن تسی سمجھا دو میں اپنے ولو رکوع و سجود پورے کر کے آیا وہاں نماز اپنے ولو چنگی پڑھ کے آیا ہن دسو میں نماز کیج پڑھا اللہ دے پیغمبر نے فرمایا جدو تو رکوع جاویں ہن ادھر میرے دھیان کرو جدو رکوع جاویں رکوع تو سار چکے حتی تطمئن قائمن حتی تطمئن قائمن حتی کہ تم مطمئن ہو کے کھڑا کر ربنا ولک الحمد بعد پھر دوسر کو تو بعد اندر پیدا تے جدو تو سار سجدے اندر لے جائیں حتی تطمئن جادے سن حتیٰ کہ دونوں سجدیاں دے درمیان مطمئن ہو کے بیعت آیا کر پھر دوسرا سجدہ کرے کر اوے میرے سوڑے ہو وہ صحابی دی نماز اندر کنیاں غلطیاں سن بولو کنیاں غلطیاں سن رکوع تو سر چکدا سی تے اپنی کمر نو سیدھا نہیں سی کردا کہ سجدے پہ جاندا سی تے سجدے پہ کے دونوں سجدیاں دے درمیان پیندا نہیں سی کہ دوجے سجدے ناس تے گر جاندا سی تے میرے نبی نے او صحابی دی نماز دیاں دو غلطیاں
بےزتیاں ویکھیاں نے تے میرے نبی نے لفظ دی نماز تے کی بولیا لم تصلی تو نماز پڑھی کوئی نہیں. ایک صحابی نماز اندر دو غلطیاں کرے تے نبی پاک فرمان لم تصلی تیری نماز کوئی نہیں. تے جڑا میرے نبی دی سنت متواترہ نو چھڑ کے نماز پڑھے دسو دی نماز دا کی بنے گا؟ دعا کرو اللہ نماز بھی محمدی پڑھن دی توفیق دے دے. وما آتاکم الرسول پڑھو وما آتاکم الرسول فخذوہ وما نخاکم عنہ فانتقوا واتقوا اللہ. لوگو اللہ سمیع اللہ ساجد نو مکے لے گیا سی مدینے. دعائیں اللہ تمہوں بھی لے جائے. آمین. مدینے جانا میرے سونے ہو کہ کوفے جانا ہے؟ مدینے جانا ہے. میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے. میری الفتی بند ہوئی ہے ایمان دی پتی نہیں بند ہوئی. سارے پڑھو میری الفت مدینے سے یوں ہی نہیں میری الفت مدینے سے. میں پیسے تواڈے کول نہیں منگدا اللہ دی قسم پیسے نہیں میں منگدا. پڑھو سارے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے. میں مدینے کی جانب نہ کیسے کھنچوں. سوڑ بڑا سنا ہے. میں مدینے کی جانب نہ کیسے کھنچوں میرا دین اور ایمان مدینے میں ہے. یہ میں تو اگے چل کے سناواں گا. میں مدینہ منورہ گیا ہوں. اللہ جاندا ہے کئی اوتھے ساڈے مسلمان بھرا عجیب عجیب حرکتاں کردے نے. دعا کرو اللہ مکے مدینے اندر سنتاں نو جاگر رکھن دی توفیق نصیب فرمائے. اللہ جاندا ہے میں مدینے گیا ہوں تے اوتھے ایک بندہ ویپر چومی جاوے. ویپر ویپر نہیں صاف کری دا. میں بولنا اتنے یقین جانو میں سچی گل کر رہا. میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نبی دے اندر گئے ہو تسی مدینے ماشاءاللہ. وہ جتھے مولانا نو پتہ ہے گا جتھے نبی علیہ السلام دا روزہ ہے نال ہی ریاض الجنہ ہے. ریاض الجنہ دے مسجد نبی دے اندر بھی چھتریاں لگیاں نے. تھوڑی کو جگہ اوتھے چھتریاں لگیاں نے تے ساڈا کوئی بھرا بھی تے اوتھے جناب بارش ہوئی. میں بھی مدینہ منورہ موجود ساں اللہ دی توفیق نال تے میں جناب کی ویکھیا نبی علیہ السلام دے روزے دے نال کر کے جگہ ما بین بیتی و منبری روزہ تو میرے نبی دا منبر ہے میرے نبی دا مصلی ہے او دے نال جگہ خالی ہے تے اوتھے جناب پانی اتوں ترپ پیا بگے تے ساڈا ایک پاکستانی ویپر پیا سی. ویپر چومی جاوے. او میں کہ اللہ دے بندے اے کی کرنا پیا کہندا حضور پاک دے شہر دا ویپر تے میں کہ اللہ دے بندے پھر سواب پورا نہ اتوں نہ چوم گلا تھلوں دا چوم راہ تھلوں چومن تو اتو چومی جانا ہے. سونیو ایک میرا ویر ہوتے میں ویکھیا تے اونے جنم محبت ہے نا بھی محبت اپنی اپنی محبت انداز ہے. کئی میرے برام میں ایک برا میں ویکھیا جناب مسجد نبی اندر تے اونے ایک چھتر ادھر بنیا تے ادھر بنیا ننگے پیری ٹری جاندا ہے. میں کہ اللہ دے بندے آ گرمی بڑی ہے انج نہ کر انج نہ کر. میرے نبی نے جُتی پان تو منع نہیں کیتا. یقین جانو کئی درود نہیں پڑھن گے سلام نہیں پڑھن گے اپنیاں گپاں ماری جان گے روزہ رسول تے. وہ اللہ دے بندے کوئی شرم کر پیغمبر اس پیغمبر دے روزے تے آیا ہے وہ جدا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں وی دسدیاں رہندیاں نے. تو اس پیغمبر دے روزے تے آیا کچھ تے شرم کر کچھ تے حیا کر. پیغمبر دی ذات تے درود پڑھ خود کے درود پڑھنا لیکن میرے پیغمبر دے حکماں دی نافرمانی کرنے والا تینوں بھی اتنے مسلمان نظر آئے گا. تے میرے نبی نے فرمایا حدیث ہے آپ فرماندے نے یا اللہ میں دعا کرنا مکے مدینے وچ طاعون دی بیماری نہ آوے. وما آتاکم الرسول اسی اطاعت نبی دی کیتی ہے تے گل بھی نبی دی من رہے ہاں. ہن قیامت آ سکدی ہے قیامت تک واسطے مکے مدینے طاعون دی بیماری میرے نبی فرماندے اللہ
دجال دا فتنہ مدینے دے اندر نہ آوے تے میرے پیغمبر دعا کر کے نے قیامت آ سکتی ہے میرے نبی نے فرمایا قیامت تک واسطے دجال دا فتنہ نہ مکے اندر آئے گا نہ مدینے اندر آئے گا ہن سنو اگے بھی سنو میرے نبی فرماندے اللہ جویں دا میں محمد عقیدہ چھڈ کے جا رہا وا اے ہوئی عقیدہ قیامت تک واسطے مکے وچ چلے تے مدینے دے وچ چلے کو سمجھ آئیے میں بھابی سنی تبلیغ نہیں کر رہا میرے نبی فرماندے نے قیامت تک واسطے جڑا عقیدہ میں چھڈ کے جا رہا ہوں اے ہوئی عقیدہ قیامت تک واسطے دعا حرماں دے وچ رکھی کہو آمین تسی پاویں آمین نہ بھی کہو نبی پاک دی دعا قبول ہے تے دعا کرو اللہ مکے جا کے نمازاں اوتھے بیٹھ کے پڑھن دی توفیق دے مکے مدینے دا امام سینے تے ہاتھ بن کے نماز پڑھدا کہ نہیں پڑھدا سنی بھابی دا کوئی جھگڑا نہیں اللہ دی قسم جے میں جھوٹ بولاں تے گرے بات تو پکڑو مینوں اللہ جاندا میرے پیغمبر دی حدیث ہے ایک باری میں پھر سنان لگا میرے پیغمبر نے فرمایا یا اللہ قیامت تک واسطے طاعون دی بیماری بھی مدینے اندر نہ آوے دجال بھی نہ آوے تے میرے پیغمبر فرماندے نے جڑا عقیدہ میں چھڈ کے جا رہا ہاں میریاں مسیتاں وچ اے ہوئی عقیدہ امام بھی اوہ عقیدے دا مدینے اندر موجود ہے جماعتاں بھی اسے عقیدے دیاں مکے وچ موجود نے مدینے وچ موجود نے پھر میں کیوں نہ محبت دے نال ہن کہنا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے سارے پڑھو سارے میری الفت مدینے سارے اندر دے بار دے سارے پرا میں تو اللہ واسطے آواز کٹو اپنی میری الفت ساڑھے منڈے کنجران دے ناج جناب گان لگیا نہیں شرمان دے آج سونے دی ناد پڑھو ہاں میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے اور پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات دے سب توجہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات دے سبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میرے پیغمبر دی فجر اللہ زور اللہ عصر اللہ مغرب اللہ عشاء اللہ میرے نبی دے ابو بکر اللہ عمر اللہ عثمان اللہ اور میرے نبی دے علی بھی اللہ سعد اللہ سعید اللہ طلحہ اللہ زبیر اللہ عبداللہ بن عمر بن عاص اللہ میرے نبی دا مکہ اللہ مدینہ اللہ میرے نبی دیاں راتاں اللہ میرے پیغمبر دے دن اللہ اور جس نبی دا نوری مکھڑا بیکھن نو جنت دیاں غوراں بھی ترس دیاں رہتیاں نے اور جنہ دے بارے اللہ فرمان دے نے جنہ دے بارے میرا رب بولیا میرا خالق بولیا فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ کو نبی پاک دا نعرہ مار دیو کی ہو گیا تو زندہ زندہ
مولا قاری صاحب نو جزا دے آمین کہہ دیو تے سونی سونی تیری ہر ادا سونیا فلک والے بھی کہیں مرحبا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا اس پاسے ٹر جائے مسائل نہیں ہونے بیان تو جو میرے وال میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں پہلا مسئلہ بیان کیتا ہے میرے سونے ہو نماز پڑھنی ہے بولو نماز پڑھنی ہے پیغمبر دی اطاعت دے اندر سونے ہو نماز اونج پڑھنی ہے جو میرے پیغمبر نے پڑھی ہے رکوع اونج کرنا جو میرے پیغمبر نے کیتا مولانا افضل رحمانی صاحب اگے آجو توڑی مسجد خطیب صاحب تو جو میرے وال میرے سونے ہو میں پیغمبر دا ایک ایک نقشہ تیرے سامنے رکھا تے گل ختم نہیں ہونی اب تاکہ فجر ہو جائے گی لیکن پیغمبر دیاں زبان دیاں گلاں نہیں مک سکدیاں مینوں دوستاں نے بڑیاں گلاں دسیاں نے اوتھے بیٹھ کے اندر بیٹھ کے میرا بھرا کوئی کہہ رہا سی اے بھی بیان کرو کوئی اے کہہ رہا سی لیکن سنو کہ میں دوسرا مسئلہ بیان کرن لگا وا آپ فرماندے نے لعن اللہ من لعن والدیہ اللہ لعنت کرے او دے تے جڑا بندہ اپنے والدین تے لعن تان کردا اے اللہ جاندا تواڈے اندر کوئی ایسے بھی موجود ہون گے جنہاں دیاں ماواں قبراں دے اندر ٹر گئیاں تواڈے اندر ایسے بھی موجود ہون گے جنہاں دے باپ قبراں دے اندر ٹر گئے نے کسے دے ماں باپ نو فوت ہویاں 20 تے 30 تے 40 سال دار سا دنیا تو گزر گیا ہے اللہ جاندا ہے شادی دا موقع ہوندا ہی تے نکراں وچ سر دے دے کے پیاں پتر روندے نے اپنے فوت ہو جان والے ابو نو یاد کر کے روندے نے اپنی امی نو یاد کردے نے اللہ جاندا اوے دو دنیا اندر ماپیاں والے ہو جنہاں دیاں ماواں زندہ نے جنہاں دے ابو زندہ نے اور جوانو توانو اللہ دا واسطہ دے کے سمیع اللہ ساجد شغپرے تو آن والا فقیر کہندہ پہ آ جائے دعا کرو اللہ شاءاللہ جنہاں دے ماں باپ زندہ نے اللہ انہاں دیاں صحتاں تے عمران دے اندر برکت فرما دے قدر کرو جنہاں دے ماں باپ زندہ نے ود ماں دے پیار نال کسے دا پیار نہیں لوگو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم خستی لگے ماں باج اپنی بیگانی بستی لب جائے ماں لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں تے پیار جیا کسے دا پیار نہیں میں گجراں والے بیان کرن گیا وا ایک میرا پیر آیا تے انہیں بڑا سونا کر کے کوٹھی پائی ہے مکان پایا ہے میں کہا سونے امی کتھے ہی ابو کتھے ہی کہندا مولانا ابو امی ابو نو علیحدہ کر کے مکان پا کے دیتا ہے اوے میں کہا سونے تو اپنی جنت گھروں کٹ دیتی ہے ماں نو گھروں کٹ دیتا ہی اپنے باپ نو کروں کٹ دیتا ہی چنگی تے نہیں کیتی کہندا اللہ جاندا میں گل سچی پیا کرنا وا کہندا مولانا میری امی ابو نال بندی کوئی نہیں او جی دے ماپیاں دے نال جندی نہیں بندی او دی کائنات دے رب دے نال بھی نہیں بندی جن نے ماپیاں نو ستایا ان نے سکھ دنیا تے کدی نہ پایا اللہ کو دعا کرو اللہ ماپیاں دی گستاخی کرم تو ساڈی نوجوان نسل نو محفوظ فرمائے یاد رکھو ماں باپ جنت دا دروازہ نہیں ماں باپ جنت دے اندر داخلے دا سبب نہیں لا یدخل الجنت قاطع الرحم اس چیز اندر سارے انہوں پہلا تیرے ماں باپ آمدے نہیں میرے نبی فرماندے نے صلہ رحمی کرن والا بندہ اللہ دے ہاں جنت دے اندر مہمان بڑھے گا وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ او کہ میں تیسرا مسئلہ بیان کر لگا با میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے وہابی تے سنی تے سارے سنو نا میرے پیغمبر دیاں حدیث جے گل اطاعت دی ہے تے پھر اطاعت دیاں حدیثاں بھی سنو میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے دعا کرو اللہ حلال
کھان دی توفیق نصیب فرمائے، اللہ حلال کھان دی توفیق دے وے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، میرے پیغمبر فرماندے نے سود لین والا بندہ، سود لکھن والا بندہ، سود دین والا، سود لین والا، تینے چارے لامتی نے۔ بولو سود لین والا بھی، ہن سنی صاحب اہل صاحب بولو نا، سود لین والا بھی تے اللہ جاندا بڑے بڑے بھابی سود لیندے جے، بڑے بڑے سنی صاحب سود کھاندے تے یقین جانو قسم خدا دی، ایسے نمازی میرے سامنے، ایسے مولوی میرے سامنے جنہاں سود تے گڈیاں کڈائیاں نے، ظالمہ لیندا پیغمبر دا نام ہے، امدا سود والی گڈی تے ڈوب کے مر جا۔ میرے پیغمبر فرماتے نے جس قوم دے اندر دو گناہ ہو جاندے نے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے۔ کیڑے کیڑے فرمایا جن دے اندر سودی کاروبار کرنے والے زناکار عام ہو جاندے نے، ظہر الفساد فی البر والبحر، فرمایا بما کسبت ایدی الناس لیذیقہم۔ اللہ فرماندے نے ان لوگ کو تری تے فساد پھیل گیا، خشکی تے فساد پھیل گیا، کس وجہ تو پھیل گیا؟ میرے نبی دیاں نافرمانیاں دی وجہ تو، زناکاری دی وجہ تو، بدکاراں دی وجہ تو، چوراں تے ڈکیٹاں دی وجہ تو فساد پھیل گیا ہے۔ ہائے ہائے اللہ دی زمین دے اتے عذابات آ رہے ہیں، زلزلے آ رہے ہیں، کدھرے جناب سیلاب آ رہے ہیں، کس وجہ تو فساد پھیل گیا ہے؟ فرمایا گندے شرابی دی وجہ تو، کس وجہ تو فساد پھیل گیا ہے؟ فرمایا گندے زانی دی وجہ تو، بما کسبت ایدی الناس، کس وجہ تو فساد پھیل گیا ہے؟ فرمایا گندے شرابی دی وجہ تو، بما کسبت ایدی الناس، دنیا تے عذاب آئے، کدھرے سیلاب آئے، کاتے واسطے؟ فرمایا گندے مشرک دی وجہ تو، بما کسبت ایدی الناس، دنیا تے زلزلے آ رہے ہیں، اللہ دے عذابات، اللہ دیاں زمائشاں آ رہی ہیں، کس وجہ تو؟ مجرم کون ہے؟ کوئی مجرم ایم پی اے دے، ایم این اے دے، صدر دے، وزیر دے، کون مجرم؟ فرمایا مجرم شرابی نے، مجرم زانی نے، مجرم چور نے، مجرم مشرک نے، مجرم جناب ایک سارے کاڑیاں رابطہ در گناہ کرنے والے نے۔ فرمایا بما کسبت ایدی الناس، اور لوگو اے عذابات آندے پہنے تے تواڈیاں ہتھاں دی گندی کمائی دے نتیجے اندر آندے پہنے۔ دعا کرو اللہ پاک ساڈے مسلماناں نو سب نو ہدایت نصیب فرمائے، آمین کہہ دیو، آمین کہہ دیو۔ روایت جناب اگے میں پڑھ لگا ہاں پیغمبر دا فرمان، چوتھا فرمان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پڑھو خائط وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ او کہ میں چوتھی خرابی بیان کرا، چوتھا مسئلہ سمجھاوا۔ میرے پیغمبر دی ابن ماجہ دی حدیث ہے، تھکے تے نہیں جے، پکی گالے ماشاءاللہ، اللہ جزائے خیر دے۔ مولانا بدر سلفی صاحب میرے بھائی دیاں بڑیاں محنتاں نے اللہ قبول فرمائے، اور میرا ویر چوری کاشف قدوس امریکہ رہا کہ جب تک میں اتنے پہنچ نہیں گیا فون نہیں چھڑیا میرے پرانے دعائیں اللہ پاک میرے بھائی چوری کاشف قدوس نو صحت و ایمان والی زندگی عطا فرمائے۔ اللہ انہاں دے دونوں بھائی فوت ہو گئے، اللہ جنت دے جگہ دے، آمین کہہ دے۔ میرے پیغمبر دی ابن ماجہ دی حدیث ہے، آپ فرماتے ہیں خمس خصال، ایک وقت آئے گا میری امت دے اندر 5 گناہ ہو جان گے۔ ادھر میرا دیکھو میرے پیغمبر فرماتے ہیں ایک وقت آئے گا میری امت دے اندر قیامت دے قریب کہ میری امت دے اندر 5 گناہ ہو جان گے۔ انہاں 5 گناہاں دے اندروں ایک میں گناہ دا ذکر کراں۔ میرے پیغمبر فرماتے ہیں ایک وقت آئے گا کہ میری امت دے اندر زنا عام ہو جائے گا، بدکاری عام ہوئے گی،
मेरे नबी फरमाते ने किन्ना कुछ जनाम होएगा। फरमाया लोग बदकारी करनगे, लोग बेहयाई करनगे, सरेआम करया करनगे, आगे उदी तशहीर करनगे मैं गुनाह ते बदकारी करके आया। मेरे नबी फरमाते ने जड़ी कौम बेहयाई ते उतर आएगी, जड़ी कौम जनाकारी ते उतर आएगी, फिर अल्लाह उन्होंने 5 सजावां भी मौके ते अता कर देगा। 5 गुनाह भी ने ते 5 उन्हां दियां सजावां भी मौके ते मौजूद ने। इधर मेरे अल वेखिया जाए, मेरे नबी फरमाते ने पहले उन्हां जो 5 विचों एक गुनाह ते उहदी सजा दा जिक्र करा। फरमाया लोगो जड़ी कौम जानी हो जाएगी, फिर अल्लाह उन्होंने पेट दियां बीमारियां अंदर मुब्तला कर देगा, फिर ऐसियां बीमारियां उन्हां दे जिस्म नूं लाएगा। मेरे नबी फरमाते ने, मेरे नबी ने 3 तरह दियां हदीसां 3 तरह दियां 3 किताबां अंदर आंदियां ने। फरमाया जिहड़े बंदे जानी हुंदे ने उन्हां नूं 3 सजावां अल्लाह दुनिया ते दे दिंदा है। पहली सजा की है? फरमाया जिहड़ा गंदा, जिहड़ा बंदा किसी दी इज्जत दा जनाजा कढ़दा है, जिहड़ा बंदा किसी दी धी भैन दी इज्जत दा जनाजा कढ़दा है, मेरे पैगंबर ने फरमाया अल्लाह उन्हूं पहली सजा की दिंदा है, अल्लाह उहदे चेहरे दा नूर ही चुक लैंदा है। जिहड़ा बंदा किसी दी इज्जत दे नाल खेलदा है, अल्लाह उहदे चेहरे दी रूहानियत ते मासूमियत ही चुक लैंदा है। मेरे सोहणियो, मैं अगे पैगंबर दा दूसरा फरमान, दूसरी दा अपने अलामात, दूसरी जनाब सजा बयान कीती है। आप फरमाते ने फिर अल्लाह पाक उन्हां नूं ऐसियां बीमारियां गंदियां जानियां नूं जिस्मां नूं चबोड़ दिंदा है, लगा दिंदा है। अल्लाह पाक ऐसियां बीमारियां अंदर उन्हां नूं मुब्तला कर दिंदा है। जानी शराबी गंदियां बंदियां नूं, बदकार बंदियां नूं, जिहड़ियां बीमारियां हकीमां ने ते तबीबां ने उन्हां दे बाओ अजदाद ने ना वेखियां होणगियां ना सुनियां होणगियां। आ शुगर पहिलां ते नहीं सी, हुण कित्थों आ गई है? आ जनाब दमे दी बीमारी पहिलां ते नहीं सी, हुण कित्थों आ गई है? आ जनाब एड्स दा मर्ज पहिलां ते नहीं सी, हुण कित्थों आ गया है? डॉक्टरां ने जनाब मेडिकल शोबा सार पकड़ के बह गया जनाब, पता ही नहीं लगता बीमारियां आंदियां किधरों पईयां ने। मेडिकल शोबा पाकिस्तान दुनिया दा सार पकड़ के बह गया, अगे पता ही नहीं लगता बीमारियां आंदियां किधरों पईयां ने। बड़े बड़े बोर्ड लाए बीमारी ला इलाज, फलानी भी ला इलाज है, फलानी भी ला इलाज है। इन्हें जनाब अपने अपने जिस्म दियां रिपोर्टां डॉक्टर दी टेबल ते रखी खड़ा है, हथ करके बन के ते जनाब डॉक्टर के खड़ा है। डॉक्टर नूं कहंदा है डॉक्टर जी मेरे 5 मुरब्बे जमीन है, मेरी 10 मुरब्बे जमीन है, मेरी 5 मुरब्बे जमीन ले लो पर मेरी जान बचा लो, मेरी जान बचा लो। हाय हाय अरशां तो आवाज आंदी ओ नमक हरामा, ओ नमक हरामा, ओ जिन्ने तरले जाके डॉक्टर दे प्या करना वे, इन्ने तरले मैं रब दे ताजत नूं उठ के कर लवे। मैं तेनू बीमारियां तू भी शफा दे दवां ते मैं तेनू अपनी जन्नत दा दुल्हा भी बना दवां। आना आना ते रब ते अगे कहंदा ही आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हां क्यों शर्माना है, ओ क्यों पूवे गैरां दे जाना पढ़ ला इलाहा इल्लल्लाह। अल्लाह जानदा इमाम तमीरी रहमतुल्लाह फरमाते ने ये जनाकारी दा रस्ता इन्ना गंदा रस्ता है कि दायरे दी शक्ल अंदर चलदा है। फरमाया दायरे दी शक्ल अंदर जना दा रस्ता चलदा है, दायरे दी शक्ल अंदर दायरे दी। फरमाया एडा गंदा रस्ता है कि जना दा रस्ता दायरे दी शक्ल अंदर चलदा चलदा बंदे दे अपने घर आ जांदा है। फरमाया अपने घर आ जाता है, समझ आ रही है? फरमाया फिर एदा जना जड़ा बंदा बाहर बदकारी करदा किसी दी बेटी नाल, फिर वो कर्ज जड़ा है एदी बेटी दवेगी, किसी दी बहन नाल करदा एदी बहनों कर्जा जरूर दवेगी। मन ज़ाहका ज़ोहेका हंसोगे हंसाए जाओगे, किसी नाल जुल्म करोगे किसी नाल जुल्म कराए जाओगे। ओए सोहणियो इमाम साहब दी गल नूं सामने रख ते यकीन जानो कईयां ने चौक मल्ले ने, साडे जवानां ने चौक मल्ले ने, चौकां 'च खलोते ने कि भैणां धीआं नूं पै तकदे ने। इत्थों जनाब औरतां मुसलमानां दियां गुजरदियां ने उन्हां नूं तकदे पै ने। और मैं पुछना चाहना दस तेरे अंदर ते कुत्ते अंदर की फर्क है? ओए कुत्ता भौंक के पैंदा, तू बोल के पैना ने, और तेरी
وجہ تو کسی دی بیٹی نے رستہ بدلیا ہے، تیری وجہ تو کسی دی بہو نے رستہ بدلیا ہے، دس تیرے اندر تے کتے اندر کی فرق ہے؟ تو کہدا مسلمان ہے تے کہدا نبی پاک نال پیار کرنا میں؟ کتا بھونک کے پیندا ہے، تو جناب بول کے پیندا بیٹیاں نو، تو بول کے پیندا بہواں نو، تو بول کے پیندا اسلام دیاں بیٹیاں نو، دس دس ہے تے بڑے گرم الفاظ نے، لیکن میں کہن تو بغیر رہ نہیں سکدا۔ کتے بھی پیندے نے تے اے بھی پیندا پے۔ گل سن فلانا منڈا پکھے نہ لمکیا مر گیا، کڑی نہر وچ چھال ماری، جناب چوہے والیاں گولیاں کھادیاں مر گئی۔ او کیوں مری؟ جتھے امی ابی نابے نے نکاح دا ارادہ کیتا، امی ابے نے اینے جناب بدلیا تے اپنی مرضی کیتی، ماپیاں نے قبول نہ کیتا۔ ہاں انہیں سمجھیا میری خواہش پوری نہیں ہوئی، کڑی نے سمجھیا منڈے نے سمجھیا سانو مر جانا چاہیے، تو مر پرا مگروں لے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ماں باپ جب تک نکاح اندر موجود نہ ہوئے، جب تک ولی موجود نہ ہوئے، لا نکاح الا بولی۔ میرے نبی فرماندے نے نکاح نہیں ہوندا مگر، بولو سارے مگر، جب تک ولی نہ ہوئے تے ولی ابو ہوندا ہے، ابو نہ ہوئے تے بھرا ہوندا ہے۔ تے آ نکاح جائز نے جڑے بھج کے پہ کردے نے؟ بولو مسلمانوں، اور ساڑھے حنفی بھراوو بولو نا، وہابی بھراوو تسی بھی بولو، دیوبندی بھراوو سارے بولو، سارے تینے فرقے کٹھے بولو۔ آ جڑے بھج کیاں اب بیبیاں کڑیاں نس کے پیاں نکاح کر دیاں نے، جا کے کتھے کر دیاں نے؟ بولو سارے کتھے کر دیاں نے؟ عدالت دے اندر نکاح جائز کوئی نہیں، او بدکاری ہے، بے حیائی ہے۔ میرے پیغمبر نے فرمایا لا نکاح الا بولی، ولی تو بغیر نکاح ہوندا کوئی نہیں۔ تے جڑا اوتھے ماں باپ تو بغیر تے کڑی تے منڈا نس کے نکاح کرے، اللہ دی قسم نکاح کوئی نہیں، بدکاری ہے، نکاح کوئی نہیں، نکاح کوئی نہیں۔ او منڈیو باز آ جو رب دا واسطہ جے، کڑیو باز آ جاؤ رب دا واسطہ جے، رب دا واسطہ جے، پیغمبر دی حدیث نو منو۔ او سونیو آؤ میں گل مکدی مکاواں، وما آتاکم الرسول فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ لوگو ڈر جاؤ، کم نہ کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا، اللہ دے پیغمبر بھی نہیں دیتا۔ آؤ میں آخری چند باتاں کراں کے ختم کر دئیے اپنی گفتگو نو۔ دعا کیجئے اللہ اس بدکاری اس دناکاری تو ساڑے ملک نو پاک کر دے۔ آمین کہہ دیو، آمین کہہ دیو۔ یقین جانو جڑا بندہ بدکاری دے رستے تے چل جاندا ہے او دیاں نسلاں برباد ہو جاندیاں نے۔ جڑا زناکاری دے رستے تے چلدا ہے او دی نسل تباہ، او دا خاندان کنبا قبیلہ تباہ ہو جاندا ہے، کیونکہ انہیں پیغمبر دی حدیث تو پیغمبر دے فرمان تو ہٹ کے اپنی من مرضی کیتی ہے۔ جن نے مرضی اپنے جسم نال کیتی او دا جسم تباہ، جن نے نماز اندر اپنی مرضی کیتی او دا اپنا آپ گیا۔ تیرے پیغمبر نے فرمایا او لوگوں چیز میں دے کے جا رہا ہاں، اے دے تو علاوہ چلنا کوئی نہیں، اے دے تو علاوہ کدھر جانا کوئی نہیں۔ جڑا بندہ اللہ رسول دا رستہ چھڑے، چاہے وہ غیرت دا معاملہ ہوئے، چاہے وہ نماز دا معاملہ ہوئے، چاہے عیدین دا نماز عیدین دا معاملہ ہوئے، اوے جڑا بندہ اللہ رسول دی گل چھڑ کے کسے بھی شعبے اندر اپنی مرضی کردا ہے تباہ ہو جاندا ہے۔ بولو کی ہوندا ہے؟ تباہ ہو جاندا ہے، برباد ہو جاندا ہے۔ تے یقین جانو میرے محبوب پیغمبر دی حدیث تے عمل کرو تے دنیا دے اندر بندے نو سکون ہی وکھرا مل جاندا ہے۔ وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ جس نبی دی گل مننی ہے، اطاعت کرنی ہے، اس نبی دی زبان دا ایک ایک لفظ میرے نبی نے پشین گوئی دیتی ہے۔ قیامت دے قریب دجال آئے گا، ساڈا ایمان ہے قیامت دے قریب دجال آنا ہے۔ میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے، غیب رب جاندا تے قدرت میرے اللہ دی ہے، معجزہ میرے پیغمبر دا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا روایت صحیح البخاری اندر آپ فرماتے نے لوگوں قیامت
قیامت دے قریب دجال آئے گا، مقابلہ ہوتا جناب امام مہدی کرنگے. امام مہدی کوئی جناب نبی نہیں کھون گے، کوئی پیغمبر نہیں کھون گے. امام مہدی وقت دا حکمران خلیفہ مسلمانہ دا ہوئے گا. بیت اللہ دے طواف دے دوران امام مہدی دی پہچان کی دی جائے گی. میرے محبوب علیہ السلام فرماندے نے پھر جناب امام مہدی آ چکے ہون گے اور جناب آن کے امام مہدی اور پھر اذان فجر دا وقت قریب ہوئے گا. ہن آمد ہون لگی ہے جناب عیسیٰ بن مریم دی. میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے اور سونیو جنہ دی اطاعت کرنی انہاں دی ایک ایک گل بھی مننی ہے. جو میں شروع دے اندر کیا ہے میرے نبی پاک نے فرمایا دجال بھی آئے گا لیکن دجال مکے اندر نہیں آئے گا، مدینے اندر نہیں آئے گا. یہ بھی میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے. اسی طرح میرے نبی نے فرمایا کہ ہم تک واسطے حرمینہ دعا حرمہ دے اندر او ہوئی عقیدہ چلے گا جڑا میں محمد چھوڑ کے دیا صلی اللہ علیہ وسلم. یہ بھی پشین گوئی میرے پیغمبر نے دیتی ہے. اور میرے پیغمبر نے فرمایا دجال دا مقابلہ کرن واسطے عیسیٰ بن مریم آن گئے. عیسیٰ بن مریم دے نزول دا واقعہ میرے پیغمبر نے پشین کوئی دیتی ہے. معجزہ میرے نبی دائے تے بولو قدرت قدرت میرے اللہ دیجئے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے دجال آئے گا جناب شرقی مینار تے اترے گا. جناب دمشق دے مسجد ہوئے گی دمشق دی تے دے شرقی میناراں تے حضرت عیسیٰ بن مریم دا حضرت عیسیٰ علیہ السلام فرما حضرت عیسیٰ بن مریم آن کے جناب شرقی میناراں تے اترن گئے. انہاں دی آمد تو بعد اندر چند دنوں تو بعد دجال ہے ہند دے جناب علاقے اندر نمودار ہوئے گا. میرے پیغمبر نے پشین کوئی دیتی ہے قدرت میرے اللہ دیئے قدرت میرے رب دیئے تے معجزہ میرے محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر فرماندے نے میرے علی میرے پیغمبر فرماندے نے میرا پیر عیسیٰ بن مریم او جناب دمشق دی مسجد دے مناراں تے اترن گئے. دونوں فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہون گے. عیسیٰ بن مریم دے سر دے وچوں جناب پانی دے قطرے وگدے ہون گے. انجی محسوس ہوئے گا عیسیٰ بن مریم رب دا پیغمبر نہا کے غسل کر کے آیا ہے. اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر وہ جدوں مینار تے اتر جان گے تے پھر مسلمان پوڑی لگان گے سیڑھی لگان گے. عیسیٰ بن مریم زمین تے آن گئے. قیامت دا وقت قریب ہوئے گا تے حضرت عیسیٰ بن مریم نے امام مہدی عرضاں کرنگے حضرت جی جماعت کرواؤ نا. عیسیٰ بن مریم فرمان گے امام صاحب آج میں محمد دی امت دا امام بن کے نہیں آیا، میں محمد دی امت دا جو غلام بن کے آیا وا. بعد دے اندر 3 دن حضرت عیسیٰ بن مریم دی دجال دے نال جنگ ہوئے گی. پشین کوئی میرے پیغمبر نے دیتی ہے موجودہ میرے نبی دا تے قدرت میرے اللہ دی ہے. اور سونیو انج میرے پیغمبر علیہ السلام کو ایک اونٹ دوڑدا آ گیا آ کے تے میرے پیغمبر نو شکایتاں لائی جا رہے ہیں. وہ جویں انہیں شکایت لائی ہے اللہ تے او دا رسول جاندا ہے تے میرے پیغمبر نے فرمایا کتھے وے اونٹ دا مالک. وہ ایک جناب ایک صحابی دوڑدا نبی پاک دے کول آیا ہے. فرمایا اللہ دے بندے اونٹ نے تیری شکایت لائی ہے کہ مینوں کھواندا تھوڑا ہے تے میرے کولوں کام بہتا لیندا ہے. اللہ دے بندے اینوں کھوا بھی تے دے کولوں کام بھی لے. اونٹ نے شکایت لائی ہے اے میرے نبی نو شکایت لائی ہے. معجزہ میرے نبی دا ہے تے بولو قدرت وما ينطق عن الهوى. اسی طرح میرے محبوب پیغمبر علیہ السلام مسجد نبی اندر ایک کھجور دا تنا سی. کھجور دے تنے دے نال اللہ دے پیغمبر ٹیک لگا کے کھڑے ہو کے جمعہ پڑھایا کر دے سن. تے میرے نبی دی ایک صحابی انصاری عورت ہے او دا ایک غلام ہے تے او جناب لکڑی دا کاروبار کردا ہے. میرے نبی نو پتہ لگا کہ منبر بڑا سونا بنا لیندا ہے. میرے محبوب علیہ السلام نے پیغام بھیجیا اونے جناب غلام نے منبر بڑا سونا تیار کیتا ہے. منبر اور مسجد نبی دے اندر آ گیا ہے. میرے محبوب علیہ السلام منبر تے کھڑے ہو کے ان خطبہ دین لگ پہنے. میرے پیغمبر علیہ السلام نے حکم دیتا ہے کھجور دے تنے نو مسجد دی نکر دے اندر رکھ دو نا. تے پتہ لگا جنہ مسجداں دے اندر منبر والیاں مسجداں میرے نبی دیاں سنت والیاں نے.
تے ساڈے مولوی بہ کے جمعہ پڑھاندے نے بہ کے. کیوں جی بدر سلفی صاحب حضرت جی ساڈے مولوی جمعہ بہ کے پڑھاندے نے تے اللہ جاندا ہے. ویکھو مسیتاں لبو جتھے 3 سیڑھیاں والے ممبر نے جیڑیاں مسجداں اندر ممبر 3 سیڑھیاں والا او ممبر مسجداں حق تے ہون کے دیکھ لو. کئیاں مسجداں دے اندر میں بابی سنی دیوبندی تانوں لڑان نہیں آیا جنہ مسجداں اندر کرسیاں رکھیاں نے تے اے بھی غلط ہے. اج تو بعد ممبر رکھنے نے. بولو کی رکھنے نے؟ تے ممبر میرے پیغمبر نے 3 سیڑھیاں. ایک میں اپنے بھرا نو کہا میں کہ سونے ناراض نہ میں ہو جائیں تو میرا ہم مشن بھرا ہے تے کھلو کے جمعہ پڑھایا کر. تے کہندا جناب مولوی جی میرے لک نو مسئلہ ہے. کہندا میرے لک نو تکلیف ہے. 5 کلومیٹر موٹر سائیکل تے 10 کلومیٹر جانا پوے آپاں چلا لینے ہاں. علماء کرام رب دا واسطہ جے رب دا واسطہ جے جمعہ کھڑے ہو کے پڑھایا کرو. میرے پیغمبر نے کدی بہ کے خطبہ دیتا آدروے عذر بیماری نہ ہو جائے مگر میرے نبی نے اکثر جمعہ کھڑے ہو کے پڑھایا ہے. وہابی سنی دیوبندی اور رب دا واسطہ جے جمعہ کھڑے ہو کے پڑھایا کرو کیونکہ وما آتاکم الرسول پڑھو آیت وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. جنہ مسجد اندر مساجد اندر 3 سیڑھیاں والا ممبر ہے مساجد والے حق تے ہون گے چاہے وہابی نے سنی نے دیوبندی نے. میرے نبی نے انج بہ کے جمعہ پڑھایا کیوں؟ جمعہ پڑھایا کوئی نہیں. میرے پیغمبر نے ایک جناب کرسی والے ممبر نماز جناب چیز دے ہوتے جمعہ نہیں پڑھایا. میرے نبی نے ایک سیڑھی تے کھڑے ہوں کہ میرے پیغمبر دے بارے گل ہوندی ہے. میرے نبی نے پہلی سیڑھی تے قدم رکھیا جبریل دے کہن تے آمین آکھیا. دوسری سیڑھی تے تیسری سیڑھی تے ممبر دیکھیا سیڑھیاں ہیں سن تے آمین آکھیا سی نا. بولو ہاں مسئلہ حدیث مولوی وہابی سنی بیان کر دے کہ نہیں کر دے؟ میرے پیغمبر دی حدیث ہن تو جو میرے وال میرے پیغمبر نے او جناب آپ علیہ السلام نے او ممبر تے کھڑے ہو کے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے تے او جڑا وے کھجور دا تنا ہن دھیان میرے وال میں جڑی گل تانوں سمجھانا چاہنا وا اس کھجور دے تنے دے وچ رون دیاں آوازاں لگ گئیاں. ہائے ہائے جویں جناب رون دیاں آوازاں بچہ بلک بلک کے روندا ہے ایویں کھجور دے تنے وچ رون دیاں آوازاں لگ گئیاں جویں بیل دی طرح روندا ہے. حدیث صحیح ہے میرے پیغمبر دی تے میرے پیغمبر فرماتے ہیں والذی نفس بمحمد صلی اللہ علیہ وسلم. لوگو مینوں قسم ذات دی جدے قبضہ قدرت اندر میری جان ہے. ایک کھجور دا تنا رویا ہے تے اللہ دے ذکر دی محرومی دے اندر رویا ہے. کھجور دا تنا میرے نبی دی محبت اندر روے. اوے مسلماناں تینوں تے پیغمبر دی محبت رونا نہ آوے. او ساڈا تے زیادہ حق ہے اسی پیغمبر دی محبت اندر روئیے. ایک کھجور دا تنا تے میرے نبی دی شوق ملاقات اندر روے لیکن مینوں تینوں پیغمبر دی شوق ملاقات اندر کدی رونا نہ آوے. او گانیاں تے رون والےو مسلمانوں پیغمبر دی محبت اندر رونا کیوں نہیں آندا؟ او فلماں تے رون والےو ڈرامیاں تے رون والےو کنجراں تے دوڑیاں تے رون والےو. او وہابی سنیو فلماں ویکھن والےو ڈرامے ویکھن والےو کنجریاں کنجر نچان والے سارے مسلمان کوئی نہیں تھوڑے ہی نے جڑے بچے نے. تے کئی جناب منڈے دیاں مامیاں رس گئیاں نے منڈے دے چائے تاچے چاچے رس گئے نے اسی رسم حنا کرنی ہے. ہن منڈے نو کھانے چارنا تے رسم حنا نہیں ہونی. دعا کرو اللہ پاک کے ساریاں ایک گلاں تو بچا لوے آمین آکھو. جدوں منڈے نو لے کے جانا ہے تے بینڈ باجا بھی بجنا چاہیے ڈھول بھی بجنا چاہیے. تے نہ بجے تے وہ کہن کہ منڈے دی برات جاندی پئی ہے تے جنازہ جاندا. میں ایمانداری نال میں تہاڈا وقت ضائع نہیں کردا. میں گل مکدی مکاواں اور جدی برات نال بینڈ باجا گیا ہے جدی برات نال ڈھول ٹمکا گیا ہے وہ اے نہ سمجھے. پہلا حدیث سن لو. میرے نبی نے فرمایا میں آلات موسیقی توڑن واسطے آیا. میرے نبی نے واجیاں گاجیاں نو ڈھول ٹمکیاں نو نا پسند کیتا ہے. میرے پیغمبر دی نافرمانی اندر وہابیت
تسی چل دے جے، دیوبندیو سنیو تسی چل دے جے، اسی سارے پیغمبر دی نام فرمانی دے اندر چلنے ہاں۔ جدی جوڑے دی برات نہ بینڈ باجا گیا ہے وہ سمجھے پھر میں پیغمبر دے حکم دے خلاف چلے آواں۔ میرے پیغمبر نے صلوات و سلام نے فرمایا وہ لوگو دنیا اندر کامیابی ہوتی ہوئے گی جڑا میری سنت تے عمل کرے گا، میری حدیث تے عمل کرے گا، تے جڑا اللہ رسول دی گل مننے گا۔ ہن فیصلہ آخر تے کر لئیے، اللہ نے انہوں جنت دینی ہے۔ جنت جانا کہ نہیں؟ جدی ایک اٹ چاندی دی ہوئے گی تے ایک اٹ سونے دی ہوئے گی، تے جنت دا گارا کستوری دا ہوئے گا، تے جنت دے اندر عمر پتہ کنی ہونی ہے؟ عمر جناب عیسیٰ والی، حسن جناب یوسف والا، قد بابا جی آدم والا، کنا سی والا؟ بولو سارے کنا سی؟ اور جنتیاں دا قد کنا ہونا ہے؟ بولو مسلمانوں قد کنا ہونا جنتیاں دا؟ 60 ہاتھ قد، بولو کنا؟ ادھر میرے حال ویکھو، ایک ہاتھ جا میرے انگلیاں تو لے کے تے تھلے بغلاں تک ایک ہاتھ جا تے انہوں 60 وار اتے کر دے جاؤ تے گل جا کتھے دوے گی؟ سبحان اللہ۔ عمر جناب ایڈے اچے وائرلیس سسٹم دے ٹاور جڑے لگے نے تھویں اچے جنتی قد ہون گے، تے جدو ایڈے اچے لمبے چوڑے بندے جنت دے اندر ٹرن گے تے کنے سونے لگ دے ہون گے۔ عمر جناب عیسیٰ والی، قد بابا جی آدم والا، بولی جناب داؤد والی، تے زبان میرے محمد والی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے اللہ دے پیغمبر فرماتے ہیں جدو جنتی جنت دے دروازے تے پہنچن گے، جدو اسی پہنچاں گے کہو انشاءاللہ، اوچی کہو انشاءاللہ، جدو اسی جنت دے دروازے تے پہنچاں گے تے اللہ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ جنتی جنت دے اللہ یزدانی دی قبر منور فرمائے۔ ہونے ربانی صاحب گئے نے نا، اللہ جاندہ ہے قرآن دی آپ دا ترجمہ سنو۔ جنتی جنت دے دروازیاں تے پہنچے نے، آئے نے تے میرے نبی دی قیادت اندر، آج میرے نبی دی گل منن والے میرے پیغمبر دی قیادت اندر جنت دے دروازے تے آئے نے۔ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ جنتی فرشتے کہندے نے سلام علیکم، جی آیا نو تانوں آن دا سلام ہوئے۔ تے میرے پیغمبر فرماتے ہیں من دکل باب جنتی دروازہ دربان کہے گا، اوہ کون ہے دروازہ کھڑکان والا؟ تے میں کہاں گا آنا محمد صلی اللہ علیہ وسلم۔ گل شرط ہے کہ گل نبی دی مننی ہے تے تاں اللہ نے جنت دینی ہے۔ تے اللہ پاک نے جنتی نمازیاں نو مینوں توانوں جنت وچ حوراں وی دینیاں نے۔ بابے حوران لین تے دل کردا ہے، میرے بزرگ حوران لینیاں نے، تے جو حوراں جو دی نافرمانی کیتی تے پھر حورے بھی نے۔ دعا کرو اللہ حوریاں تو بچا لوے، آمین کہہ دیو۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نا ادھر میرے حل ویکھو، اللہ دے پیغمبر لکھے سلام نو جدوں حوراں دی گل کیتی ہے میرے نبی نے، تے بیبیاں کہندیاں نے سونے اچھا مرداں نو تے حوراں لب جان گیاں تے بیبیاں واسطے کی حکم ہے؟ آپ فرماندے نے وَصَلَّتْ خَمْسًا۔ سبحان اللہ، کہو سبحان اللہ، تہاڈی میں جان چھڈن لگا، کہو سبحان اللہ۔ فرمایا جڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے، بولو 5، جڑی بی بی اپنے خامد دی تابعداری کر دیئے، جڑی بندی رمضان آئے تے روزے رکھ دیئے، اللہ رسول دی تابعداری کر دیئے، اللہ انہا 17 حوراں دی سرداری اس بی بی نو عطا فرمائے گا۔
سبحان اللہ سبحان اللہ۔ تے میرے پیغمبر لکھے صلاۃ و سلام، یقین جانو میرے محبوب دی قیادت اندر سی جنت جو بڑھاں گے، سجے صدیق ہون گے، کھبے فاروق ہون گے، تے کنے سونے لگاں گے۔ یتیم حسین جمیل کریم، یزدانی صاحب نے نا عربی وچ نعت پڑھی ہے سونے دی، یتیم حسین جمیل کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام، او ایسے نبی پہ لاکھوں سلام۔ تے کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں اولاد پیڑا پائی وار دیواں، سنے بیبیاں باپ مائی وار دیواں، اوے میں اولاد پیڑا پائی وار دیواں، سنے بیبیاں باپ مائی وار دیواں، حبیب خدا تو میں خدائی وار دیواں، اوے او دی جتی تو میں پگوار دیواں۔ دعا کرو اللہ تعالیٰ سانو سارے آنو جنت دا وارث بناوے، پیغمبر دی قیادت دے اندر بنائے۔ اور جڑے میں 3-4 مسئلے پیغام دیتا ہے، اللہ زنا کاری تو بھی محفوظ فرمائے، اللہ سود خوری تو بھی محفوظ فرمائے، اللہ سانو سارے انو بے نمازی رہن تو بھی محفوظ فرمائے، اللہ والدین دی اطاعت بھی نصیب فرمائے۔ میں پھر شکریہ ادا کرنا آج دی جماعت دا انتظامیہ دا، خصوصاً چودھری کاشف قدوس صاحب، اللہ پاک اس میرے پرا دیاں محنتاں نو قبول منظور فرمائے۔ مکہ سی ڈی سینٹر فیصل آباد، ابو بکر بھائی عارف صاحب، تو یوٹیوب تو ریسرچ کرو گے انشاءاللہ تو آج دے پروگرام دیاں تقریراں مل جان گیاں۔